ولی العصر امام زمانہ سردار دی آمد و سلامتی تے اکھاں بند کر کے صلوات اللہم صلی علی محمد التماس دعا ظہور برائے حجت خدا بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعت لیل والنہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و عینا حتی تسکنہو ارزقاتون و تمتعہو فیہا طویلا یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت القائم علیہ السلام صلوات پڑھو آواز بلند اللہم صلی اللہ دعا ہے سرکار دے دربار بادشاہ زادی تمام مومنین دا دور نزدیک تو چل کے اس مقدس مقام تے تشریف فرما ہونا تمام صاحبان دی حاضری پڑھن والوں دی پڑھائی تے میں حقیر دی نوکری بادشاہ زادی اپنی پاک بارگاہ وچ قبول اور منظور فرما دے سپے عزا بچھاون والے ملک صاحبان دی محنت کوشش کاوش لنگر نظر نیاز خرچ اخراجات پاک بی بی اپنی پاک بارگاہ وچ قبول اور منظور فرما دے جتنے اس پاک ذکر تشریف فرما ہوئے ہو جو دعاواں جو التجاواں اپنے دل چ رکھ دیو یا جتنیاں دعاواں میں حقیر دے ذمن مالک تمام دیاں حاجات شرعیہ پوریاں فرماوے سارے دعا فرمائے سو خصوصاً پاک وارث زمانہ سردار دے کے اپیل ہے اس پاک ذکر دا صدقہ مالک زائرین دے رستے وچ جتنیاں رکاوٹاں مالک کو دور فرماوے 12ویں سردار دا جلدی ظہور ہوئے تاکہ سرداران دے ویڑے وصف ہوئے نعرہ تکبیر انہیں خالق حسین دا نام بہت بلند ہے بلند آواز نال چاہو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری والنعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت پاک معظمہ سین دیاں دشمنہ تے لعنت ملکہ عالمین سین دیاں قاتلہ تے لعنت 12ویں سردار دی ریت ہونے ہویا واجب نہیں واجب سمجھ کے جواب دیو یا امام المنتظر یا امام المنتظر صلوات پڑھو باواز بلند ارتھ پہ دیندہ ارتھ پہ دیندہ صلوات پڑھو باواز بلند اللہم مجلس پاک دی ابتدا پنجابی زبان دیاں زن فرمائی 4:17 تو کرنا چاہنا بلکہ انجا کھاں نماز عشق دے پہلی رکعت دا پہلا سجدہ ادا کرنا چاہنا میں پیادا میں سجدے دے وچ کچھ جدا گولدا ہاں میں سجدے دے وچ کچھ جدا گولدا ہاں تے نصیباں دے وچ کربلا گولدا ہاں میں سجدے دے وچ کچھ جدا گولدا ہاں تے نصیباں دے وچ کربلا گولدا ہاں آون میرے مولا تے ول دیواں پرسے آون میرے مولا تے ول دیواں پرسے میں سر قدمی رکھن دی جا گولدا ہاں صلوات پڑھو بابا ہر ممبر تے بھاجن ہر عزادار واسطے واجب نہیں واجب سمجھ کے ایک دعا منگدا ہونا جو سفر نصیب ہو انجام تک پہنچ جائیں رانا صاحب سفر نصیب ہو انجام تک پہنچ جائیں اور خدا کرے یہ قدم شام تک پہنچ جائیں ظہار شب و روز
قبولیت کی جو فہرست بنتی ہے اسی فہرست میں بس نام تک پہنچ جائیں. صلوات پڑھو باواز بلند. کوئی لمبا چوڑا پروگرام نہیں ہے، بس پیشخانی واسطے بھائی دی دے ساں کٹ کے آ جان دے. پریشان نہیں تسی میرے واسطے ڈھیر سارے ہو. صلوات پڑھو باواز بلند. سادے معظم بابا سید مزمل حسین شاہ کو فرمانے انہوں جو مجلساں کرائیاں میں دیاں دعاواں منگن واسطے ساڈا یقین اور عقیدہ کہ کوئی ایسی دعا نہیں جڑی ایتھے منگی ہے تو قبول نہ ہوتی ہو. تو دعاواں دی قبولیت دا مرکز ہے. میں دعا منگنا تسی آمین آکھو متے کہن دی قبول ہوئے تے بہن برات رستے کرم. اجازت ہے جی. ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم. بسم اللہ الرحمن الرحیم. محتاج تیرے درد کر دے کھڑے صدا دامن امید بھر دے منگ دے کھڑے دعا صدقہ دے خاص گرداں پل وچ جو لٹ گیا وارث بنے مسافر کوئی شام کربلا. مٹی تے بہ کے اجے سب دعاواں تے التجاواں پہ کر دیاں کلے نہیں. 1400 سال ہو گئے دیاں بہنا نہ رلا کے دیاں بہنا ران سب بندہ اتھے لے جاندہ ہے جتھوں نبدی نہ ہوئے. میں پیاداں کوئی وسدہ گھر نہ چھوڑے عباس روندہ ہی اجڑے گھرانو گھر ملن ہووے تیری عطا. اولاد کی تے ہے سکدیاں جو ماواں جہان تے اصغر دیتا صدا صدقہ اولاد جھولی پا. اور مجلس پا کے جتنے مریض ہو یا دھاڑے عزیز و اقارب جتنے بھی مریض ہیں انہاں نو ذہن وچ رکھو تو میں دعا پیا منگدا. غیرت دیوں مری سجاد دے صدقے مومن مریض جت بھی ہر ایک کنڈے شفا. مقصد دل تجا خالق کرے قبول جلدی ہوئے ظہور وارث رسول دا. اللہم صلی اللہ محمد وآل محمد اجل فرجال محمد آدھا پیا میں یوسف دے دکھ پڑھدا. بسم اللہ کرا انشاءاللہ اپنے غم میں کدی بھی نہ روو. کوئی ایک یوسف نہیں. میں جناب یعقوب دے پتر یوسف دی گل نہیں کردا پیا. میں پاک شبیر سردار دے پتر یوسف کربلا جناب اکبر دی گل بھی نہیں کیتی تے پاک شبیر سردار دے پتر دی گل ہے. سجاد بادشاہ بھی یوسف تو گھٹتے نہ. میں
یوسف دے درد سنیدا جیندی کل غیرت جاگیر او جائیں کھڑا کے پیو دی مقتل وچا ونڈے پھوپیاں وچا زنجیر بسم اللہ کرام جائیں کھڑا کے پیو دی مقتل وچا ونڈے پھوپیاں وچا زنجیر تے روندے کس واسطے ہاں ڈٹھی ماں ٹر دی او بے غیرتاں وچا ارے آتھیندا قتال ضمیر تائیں کل زندگی پیو با کردا اور ہروں دا رت دے بھلا ہوئے شاءاللہ اپنے گام میں بسم اللہ کراں میں نو کراں ڈٹھی ماں ٹر دی او بدماشاں وچ ارے آتھیندا قتال ضمیر تائیں کل زندگی پیو با کردا اور ہروں دا رت دے بھلا ہوئے شاءاللہ اپنے غم میں کدی بھی نہ روو ظنفر بھائی جا وہ جلدی ہے جتھے بھا بلدی پاک سجاد دے کڑے کڑے دکھ پڑا کڑا قتل پڑا پاک سجاد دا کوئی ایک وار تے نہیں نا اس ویلے بابے دا سارا یعنی نا زندان اچ پاک معصومہ نو ملاون واسطے تو پاک سجاد نے بابے نو سلام کیتا ہے آ میرا کربلا دا غریب بابا آؤ میرا کہنو کچھ نہ کھانا لا بابا رات رومنا لے قیدی پتر دا سلام ہوئی تے پاک حسین بادشاہ دے لب متحرک ہوئے نا تے پاک حسین فرمیندن سجاد میرے بعد کیویں نبدی رہیے پاک سجاد رنن تو رو کیا دن بابا تینوں ایک وار کٹھانے میں قدم قدم تے کسدا رہا بابا اوکھے موڑن سوڑیاں گلیاں ہن تے میرے نال اللہ دا بردہ اور میں بسم اللہ کرا پاک سجاد بادشاہ تو پاک سجاد دا صحابی ابن منظر اس پوچھیا مولا چوکھی تکلیف کتھے ہوئی بادشاہ فرمایا شام قدمہ تے اتلا کیا دے مولا اکبر جیسے بیران برچھی لگیا کربلا قاسم دے ٹکڑے کربلا عباس سردار دے بازو قلم ہوئے کربلا تیرے بابے نو 13 ضربہ نال کٹھانے وہندے دی منتے کربلا پاک آلیاس ہین دی چادر لتھی تے کربلا مولا شام اچ کیڑی ایسی تکلیف ہے تسی میں دسو تاکہ میں لوگاں نو دساں پاک سجاد بادشاہ دی رت ود گئی ہے آدھن نہ روا جس لے اسی شام دے بازار اچ داخل ہویاں پھپیاں تے ماواں ہن نال بازار عبور کرن لگیاں تے پتھران دی لتھی ہے بارش بادشاہ فرمایا جس لے اسی بازار عبور کیتا ہے نا تے میں ڈٹھا ہے تے پتہ نہ لگدا اکبر دی ماں کیڑی ہے قاسم دی بسم اللہ کراں بھلا ہوئے شاءاللہ اپنے غم میں کدی بھی نہ روو ہائے کر کے رومنا لے پاک سجاد فرمایا جس لے بازار مکیا تے میں پتہ نہ لگدا جو اکبر دی ماں کیڑی ہے ان سن بازار اچ بڑا ماریا پاک سجاد بادشاہ دا پتر جناب زید پاک جناب زید دا سن چھوٹا تے پاک جناب باکر کو لاکیا دن ویر بابا روندہ ہی روندہ ہے تے رات روندہ ہے بابے دے رات رومن دی وجہ کے پاک باکر ویر دے گلے چباما پاکے منہ چم کے آدھن ویر ساڑی ایک پھپھی ہائی او دا نا ہائی معصومہ او دے سوال میرے بابے نو کھا گئے انہوں دے پیو دے قاتل بڑا ماریا پاک جناب زید دا لڑک پن بچپن جو لڑک پن وچ قدم رکھیا پاک جناب سجاد نو آدھن بابا میں شمشیر زنین دا وال سکھے ایک واری تکلیف فرماؤ نہ آکے میری شمشیر زنی تویکھو سجاد بادشاہ آئے نے
جناب زید نے پاک سجاد سردار دے سامنے ایسی شمشیر زنی کی تھی کہ پاک سجاد بادشاہ نے دعا دیتی ڈھیر ساری. پاک جناب زید سجاد سردار دے قدمہ تے ہتھ لا کے دن بابا میں کیسی تلوار چلائیے؟ فرمایا میرا لال بڑی سونی چلائیا. اگلی گل کیتی مدینے دی نگری زلزلہ آئے. پاک جناب زید قدمہ دے تلوار رکھیا دن بابا ماں دی چادر دا واسطہ ہی میں نے ایک واری بہن دے قاتل دا نا تے دس او بسم اللہ کرنا بھلا ہوئے ہائے کر کے رونا لے ایک واری میں نے بہن دے قاتل دا نا تے دس. فرمایا تو کے کر سے بادشاہ فرمائے میں بدلہ لے ساں. پاک زید دا منہ چمکیا دن تو کے بدلہ لے سیں او دا ایک چاچا ہائی جدی کائنات تے تک نہیں پوندی. او میں بسم اللہ کرنا بھلا ہوئے شالا اپنے غم میں کدی بھی نہ روو. پاک جناب سجاد بادشاہ دے ہر صحابی نو پتائی جو مولا رات روندن تے لفظ شام لفظ بازار تو بہوں روندن اتنا روندن جو لگ دے پہ بازار تے نظر پہ وندیا تے بادشاہ رومن لگ پوندیاں. کسے کسائی نو ویکھن آنا جو او بادشاہ سجاد جس لے بازار چو لنگھن آنا تے کسائی گوشت تے نا کپڑا پا دیندیاں جو مولا ویکسن تے مولا دی رات ود ویسی مولا دے دکھ تازے ہو ویسن. ایک کسائی ہے جدے ہاتھے چھری ہے تے نال ایک زبی ہے. اس ویکھے جو ہو راہ کوئی نہیں جلدی نال میں مولا دے دروازے دے گو لگ جاواں. او دی کوشش ہے جو مولا دی نظر نہ پوے. رن صاحب وہ جلدی نال گزرن لگے تے سجاد بادشاہ اپنے دروازے چو باہر آئیں دٹھا نے صحابی تے پئیے نظر. اس نے جلدی نال چھری بھی چھپائیے تے زبیحہ بھی چھپائے. مولا فرمایا کہ چھپینے؟ بادشاہ اس لئے کہنے کہ چھپینے آدھے مولا کچھ نہیں. بادشاہ فرمایا میں جانتا جانی جانا پر میں بابے نو رومنا چاہنا میں نے 10 کی پیالو کہنے. بادشاہ دے قدمہ تے ہتھ لا کے دن مولا میں کوشش تے بڑی کیتی ہے جو میں دھوڑے دروازے کو جلدی نہ لگ جاواں دھوانو تکلیف نہ ہوئے. مولا اے زبیح ہے تے اے چھری ہے میں ذبح کرن واسطے لے جا رہے ہیں. پاک سجاد بادشاہ دی رات ودیے رو کے فرمین دن تینو پتہ ہے جنو ذبح کرن لے چلیں ادیاں کے شرطان. آدھے مولا میں دھوڑے نانے دا کلمہ پڑے ہے میں نو پتہ ہے جنو ذبح کرنا ہے ادیاں چاند شرطان. پہلی شرط ہے جنو ذبح کرو انو پانی بیوا. پانی دا نام ہے سجاد بادشاہ دی رات ودیے رو کے آدھنا آئیو میں مظلوم دا بابا. فرمایا وہندہ دریا اترے دیاں دا تسا ماریا نے. بھلا ہوئے بادشاہ سجاد دی رات ودیے رو کے فرمین دن اگلی شرط دسا. پاک جناب سجاد فرمین دن اگلی شرط دسا. صحابی قدمہ تے ہتھ لا کے دے مولا تیرے نانے دی شریعت آدیے جنو ذبح کرنا ہوئے ذبح کرنا اللہ ہتھیار تیز ہونا چاہیے ہے. پاک سجاد سردار نے جس لے گل سنی ہے کربلال پاسے منہ پھر گیا ارنن ترو کے آدن کھنڈا خنجرہ ایک دو نہیں 13 ضربانہ بسم اللہ کراں. بھلا ہوئے ہائے کر کے رونا لے. بادشاہ سجاد فرمین دن اگلی شرط دسا. بادشاہ دے قدمہ تے ہتھ لا کے دے مولا تیرے نانے دی شریعت دیئے حیوان دے سامنے حیوان نہ مارو. کربلال پاسے منہ کر کے دن آئیو میں مظلوم دا بابا تو حیوان دے سامنے حیوان نہ کوندا. او کجھے مسلمان نا اجنا پیو مارے آئے تھی 4 قدماں تے کھڑی آئی او بھین 70 بسم اللہ کراں. بھلا ہوئے ہائے کر کے رونا لے. بادشاہ حسین کسے کمینے دا محتاج نہ کرے. آپ دسو بازار نروار تے دربار تو بعد جس بادشاہ نے اے دربار نروار تے بازار ہنڈائے انہوں نے زہر دی لوڑائی. رنا صاحب نہ مسلمان نہ زہر دیتی ہے او زہر دیتی جندہ ایک قطرہ دریا وچ سٹیے تے 70 میلہ تیاں بھی حیات ختم ہو ویندی ہے. زہر ملی ہوئی ہے
پاک سجاد تڑپ دے پہنا حقل مار کے آدن بکر لال مینو پانی دے زہر دا سیک کھا گئے سجاد بادشاہ دے پتر پانی لے کے آئے نا پانی تے نظر پئیے سجاد دی رات ودی ہے باکر فرمیندن بابا تیری ایک عقل تے پانی لے کے آ گیا روندہ کیوں ہے سجاد فرمیندن روما نہیں تکے کراں دھواڈے پانی دے ان تو یاد آئی میں نو اپنی بہن بسم اللہ کراں بھلاوے ہائے کر کے رونا لے دھواڈے پانی دے ان تو یاد آئی میں نو اپنی بہن معصومہ او جڑی نا پانی دا چیندی آئی او دیندہ جھنکا شمار کمینہ آخری وین تے طالب دعا پاک سجاد سردار نو زہر ملی ہوئی ہے جگر دے ٹکڑے کبیج کے باہر پیان دینا حقل مار کیا دینا غریبی ہے باکر فرمیندن بابا غربت دے وین کیوں کریں دے ہو سجاد فرمیندن آج میری کوئی آلیا جی بھین ہویا جڑی میرے جگر دے ٹکڑے ہتھاں تے جھلیا پاسے نہ لو آواز آئیے میں شام نو چھڑا کہ آ گئیاں میرا جان بچڑا گھبرا او تیرا سر جولی اللہ اللہ